ہاں، ہن ضمیر کی مطلب، ہن مہنگائی دے بارے تیرے ویوز ہن، مہنگائی ہن گھٹو ہے کہ اگے نال ودھی پئی ہے؟ مہنگائی بھائی جان بھراوا اگے نالوں گھٹو۔ گھٹو ہے۔ ٹھیک ہے، تے ہن الیکشن کدوں ہوون، ووٹ شوٹ ہو تو ہن تینوں ووٹ دا پتہ نہیں ہولی انہاں دا۔ اے ہن تینوں چیئرمینی دے الیکشن تے نہیں، میں چیئرمینی بھائی بھیڑا پائے گیا۔ بھیڑا پائے گیا۔ نہیں، اسی ووٹ دیساں تینوں۔ یار، ووٹ دیساں ہو نا۔ استاد جی، ساڈے ووٹ تیرے نال ہے، یار، کیوں پریشان؟ اسی تینوں فل سپورٹ کرساں اے، اسی تینوں باقاعدہ جیہڑا ہے اپنا پتہ لگ جاسی وی یار سپورٹ کیتا ایہنے۔ او نا، ووٹ میں لے لیساں بھائی، مہنگائی نہیں دسدی۔ تے ہن تینوں چیئر ووٹ لے کے وی مہنگائی نہیں گھٹینی۔ نہیں دسدی پئی یار، کی کریے؟ تے ہن انتخابی نشان توں کی رکھنا، تینوں چیئرمینی دے الیکشن تے جے کھلواویے تاں؟ ہاں۔ تے کی ہن تیرا نشان ہوسی؟ نشان اے ہو جاوے جی۔ صحیح ہو۔ صحیح ہو۔ انتخابی نشان سیہڑ۔ سیہڑ ہو جاوے۔ ہور؟ تے سیہڑ نوں کیوں پسند گھنا توں کرنا ہے؟ ٹیم تے تیری کھا وی، بندے کھا وی تے سکدے ہیں نا۔ بھکھ لگی تے کھا جاسی۔ بندے کھا وی تے میری سنو نا، او اس پاروں کردا ہے وی کتیاں شکاریاں کوں پھڑیندا نہیں، کتے پاکستان دے گھنے ہو گئے۔ گھنے۔ شکاری کتے نوں تھوڑا صحیح نسن دی کرسی وی کتے شتے۔ حقیقت ہے۔ شکاری بڑے ہن تے کتے ہی بڑے ہن۔ بندے۔ سیہڑ تیز ہوندا ہے، تاں او سیہڑ پسند کیتا۔ اصل سیہڑ دے مگر اے جیہڑے لگے ہوئے نا، سیہڑ ضمیر دا وی دل کھاون کھان۔ تے جے ہاں، تے تہاڈی ٹیم دے بارے کی وچار ہن؟ تہاڈے ٹیم دے بارے تسی کی آکھنا چاہسو وی اتنے جیہڑے لیٹ آ رہے نے، انہاں ترقی کی میدان وچ کرنی آ کے میدان؟ اتنے چر نوں تاں ہن تے انہاں نوں دو دو میرا خیال ہے میچ کھیڈ لینے چاہیدے ہن۔ حالی تہاڈی ٹیم اتھے پہنچی نہیں۔ دیر کردے پئے نے؟ او نا پتہ کی، او پتہ نہیں کی مسئلہ بنیا کھڑا، حالی پہنچی نہیں ٹیم۔ ہن تسی کوچ ہو، اے تاں سانوں نہیں نا پتہ، اے تاں تہاڈی ذمہ داری ہے۔ تہاڈا حق بندا ہے وی 4 وجے فالن کرو اتھے گراؤنڈ دے وچ، اپنیاں دوویں ٹیماں جیہڑیاں نے او لائن تے کھڑیاں ہوون۔ ہاں، او مراگ ہو گئی۔ مراگی پرو نہیں۔ اج مڑ تسی ہاں، نہیں، مڑ صحیح ہے، مراگی پر۔ کوئی لنگوٹا شنگوٹا پا کے تیل تول مارو۔ اج مراگ ہو گئی ساری یار۔ تے انہاں نوں کوئی چار انگ دسے کر، جف کیویں کرنا ہے، ساہ کیویں گھتنا ہے۔ او ہولی نے اگلے دن دسیا، ہولی ہولی آ جاسی، ول آ جاسی۔ چلو بڑی گل ہے۔ تے مشرف جاوید جنجوعہ جیہڑا ہے، او اگلے دے پچھدا پیا تیرا وی ضمیر حسین کول کوئی ٹائم لے دیو۔ میرا خیال ہے کہ کوئی انہاں دا کینیڈا چوں کھیڈ کے او سپاں والا وی ہٹیا ہے، شوکت سپاں والا۔ ہاں، شوکت سپاں والا تساں تیار کیتا ہے؟ کوئی نہیں، سو ہٹ کے سلام لیا تہاڈے نال۔ نہیں، اے تے مڑ دی ہے، کوئی نہیں، چس بنی۔ سپاں والیا سن لا، استاد تیرا میرے سامنے بیٹھا ہویا ہے، کھڈاون والا تینوں اے، سکھاون والا تینوں اے۔ ضمیر الحسن گڑگور دا اعتراض ہے وی توں آ کے اودوں تیں دے قدمیں لگا وی استاد جی ول سکھاؤ۔ تے ہن ہٹ کے توں سلام ہی نوں لیندا۔ کی پیغام ہے تیرا اپنے پتر شاگرد واسطے، دسو۔ کی پیغام والے واسطے؟ سپاں والے دا اے وی ہتھ آیا ہی نہیں۔ یار، توں پیغام دینا ہے۔ یار۔ تے کی روٹین ہے، صبح اٹھی کے کتنے کلومیٹر دوڑ کردے ہو؟ 2 میٹر تے 2 لکھ تے 3 میٹر بھجنا۔ اتنی لمبی دوڑ، 2 میٹر توں 3 میٹر تائیں؟ 3 میٹر ہو۔ اے تاں بندے توں بھجینا ہی نہیں ہے۔ اے بہت بھجینا نہیں تے متودی میں ہو جاندی۔ اللہ پاک ایندی زندگی کرے۔ بھئی گل اے ہے، ساڈے پنڈ دی آن تے شان ہے، ساڈا بھرا ہے، اللہ پاک اس نوں صحت سلامتی دیوے۔ ایہو جیاں رونقاں جیہڑیاں نا، سدھے سادے مخلص بندے، او بڑے گھٹ لبھدے نے۔ استاد جی غائب رہے نے، او تاں پچھو کدھر۔ استاد جی کدھر رہے ہو؟ کینیڈا تے نہ وگ گئے شوکت دے نال، سپاں والے دے نال؟ میلے وگ گیا تے کم تے۔ اچھا، آہ حالات نے پاکستان دے وی جیہڑے کوچ نے کبڈیاں دے، انہاں نوں کم کرنے پوندے پئے نے۔ پاکستان دی جیہڑی اے صورتحال موجودہ ہے مہنگائی دی وجہ توں۔ چلو کوئی نہیں، تہاڈا شاگرد شوکت سپاں والا کھیڈ کے کینیڈا وچوں آ گیا، کوئی اوندے کولوں چار آنے تینوں ڈھے جانے نے۔ او شاگرد تے تیرا ہی ہے نا، اونوں آکھ دے اور ہیں؟ پر کوئی نہیں، اس آکھیا سو ماس گلے دال برابر ہوندا، اونوں ہور لوڑ پوے تے کنال ویچ کے وی اونوں دے چھڑساں، آپاں اوندے کول کوئی نہیں لینے۔ ہیں؟ ہاں، ٹھیک ہے۔